علیہ وسلم دا ذکر نبی پاک دا جشن حضور دے جات دے اندر میرے آقا دی محبت دے وچ بیٹھ کے تے دن رات حضور دا نام پہ لیندے سبحان اللہ. جاؤ ویکھو میرے قبلہ بابا جی امیر المجاہدین علامہ حافظ خادم حسین رضوی رحمۃ اللہ علیہ دے مزار پر انوار ہوتے جاؤ نا ہر طرف حضور دے نام دی گونج پہ آندی ہے. میں کیا پوری دنیا تے میلاد تے ربیع الاول دا مہینہ تے پوری دنیا تے میلاد ہو سن لیکن اے جے میں نہیں ویکھے آج کے رسول جڑے ہفتہ ڈیڑھ ہو گیا گھر دا پتہ ہی کوئی کیویں چلدا پیا انہاں کا بس حضور دا معاملہ آ گیا سن بابا اے دس گیا بس عزت رسول دا معاملہ آ جائے پھر گھراں دے نہیں ویکھنا پھر مصطفیٰ دے ویکھنا ہے. سبحان اللہ. تسی جانتے ہو کہ رسول اللہ دے غلام تے حضور ہر بندے نوں ویکھ رہے ہیں جویں پہلے تے رحمت للعالمین مسجد دے سامنے بیٹھے ہوئے حضور دے غلاماں حضور اپنے غلاماں ویکھ رہے ہیں نا ایویں تو انتے میں نہیں ویکھ رہے ہیں. تے ذکر حضور دا اے کیتا کرو دل شاد کر کے کیوں جدوں قبر ج پہنچ دو نا تے فرشتے پوچھن کون اے کون ہے سامنے حضور فرماتے ہیں فرشتوں چھڈ دیو یا اپنے ہی سبحان اللہ. بابا جی رحمت اللہ علیہ ای گل فرماتے گئے پترو جے چاہتے ہو اس جہان تے بھی عزت اگلے جہان تے بھی عزت پھر حضور نال انے وا پیار کرو. کنے پیار کرو انے وا پوچھ پوچھ کے پیار نہیں کرنا چاہیے کیوں جی جھنڈی لانی چاہیے یا نہیں اے لیٹنگ کرنی کہ نہیں کرنی اے گھر سجانا یا نہیں سجانا جے پوچھ کے محبت کیتی تے پھر اس کے کیڑا ہویا. عشق بابا جی فرماتا عاشق ہوے تے طریقے اندروں نکل دے بولو تے سبحان اللہ. اور پیار ہوے بندے تے پت کدے پوچھنے گواڈیاں کول پوچھدا بندہ ہوے میرے پتر دی شادی تے میں کیڑے فنکشن کراں اور پتر تو بڑی خوشی کا سمجھی دو تے پتر دی خوشی سمجھ آ گئی تے جتے صدقے پتر ملیا سبحان اللہ سبحان اللہ ذراؤ سبحان اللہ. تے جتے صدقے کائنات بنی رب پہ آتا میں لولا کالا مال حد الربوبیہ سجنا تو نہ آندا تے اسی رب ہونا بھی ظاہر نہ کردے سبحان اللہ. اور جتے صدقے رب ملیا تے جتے صدقے سب ملیا تے اودا لرک کر ہوے تے اودے واسطے بندہ پوچھدا پھر ہوے جی انگوٹھے چومنے چاہیے یا نہیں. میرا قبلہ بابا جی رحمت اللہ علیہ آپ دی قبر تے کروڑا رحمتاں ہوویں مولوی مناظرہ نال جواب دیندے ہیں بابا عشق نال جواب دیندا ہے سبحان اللہ. بابا جی کو کسی نے پوچھا جے حضور دا میلاد کرنا چاہیے یا نہیں کرنا چاہیے جھنڈیاں دے بارے جی ساڈے کول پوچھدے ہیں جھنڈیاں لگانیاں چاہیے یا نہیں تے بابا جی فرماندے ہیں کہ انہاں کمینے نوں کہوے کہ صحابہ نے میلاد منایا کہ نہ منایا تے بابا فرماندا سی کہ انہاں کمینے کو ول کے آکھو جڑے کہندے نا جھنڈیاں لانیاں چاہیے صحابہ لایاں کہ نہیں لایاں صحابہ لیٹنگ کیتیا یا نہیں کیتیا صحابہ دیگا پکائیاں یا نہیں پکائیاں انہاں نے کہا جڑے حضور دی محبت دے وچ پیواں دے سر کٹ کے حضور کو لے گیا ہے. میرے آقا فرمایا او کیدا سر یا عرض دی سونیا پیو دا سر کٹا بولیا ہے سبحان اللہ. یہ کون عمران خان پیٹرول دی قیمت ودائی آندا تو 8 سبحان اللہ تو جگ ٹیکس کون لایا بے شک سبحان اللہ جتنی اونچی آپ کو سبحان اللہ. تو میرے آقا دے غلاموں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں سے بابا جی فرمان لگے جلے ہو جڑے پیو دا سر کٹ کے تے حضور کو لے تے حضور فرمایا کیوں کٹ کے گنایا ادگی دی حضور تواڈے بارے گل کیتی سبحان اللہ. تے جڑا ابو بکر صدیق پاک گھر دا سارا سامان لے کے آئے تے بابا جی فرماندے ہیں جڑے پیواں دے سر کٹ کے لے کے آ سکدے ہیں تے جڑا سارا گھر دا سامان لے کے آ سکدے ہیں دسو 100 روپے دی جھنڈی نہ لا سکدے سبحان اللہ. بابا جی فرماتے ہیں انہاں جیسا میلاد کرنا ہی کسے نہیں ہے سبحان اللہ. جب آپ میں یہ گل کرتا پیا تے اسی حضور نال پیار کردا تے بابا فرماتا ہے انے وا کیتا کرو بولو تے صحیح سبحان اللہ. کیوں اے اساں کیتا کرینے تے خوشی ہوے نا تے گھر گواڈی پتر دی شادی تے کدے نہیں پوچھن گئے کیوں اس وجہ تو گواڈی کو پوچھن لگ گیا تے گواڈی آپ دی عقل دا دوڑیا پوتر تیڈا دے دساں میں سبحان اللہ. اسی بھی میلاد منان لگدے ہاں تے گواڈی کول نہیں جاندے اسی ہن کیویں میلاد منانا اسی دل نال سجینے حضور دا میلاد ہے منانا ہے سبحان اللہ. ہاں گواڈی کول تے حضور دی جدوں میلاد آوے نا تے پوچھیا نہ کرو انہاں خبر چونا دے متھے نہ پیا بس آ کے جدا کلمہ پڑھیا او دی آمد دی خوشی وچ ذکر کیوں نہ کریے جس دی وجہ نال میں ہزارہ گناہ کر کے جس دی وجہ نال میرا بخار سلامت ہے میں میلاد کیوں نہ کراں جس دی وجہ نال مینوں اج جڑا تے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں اللہ نے میرا ذکر نہیں روکیا تے میں نافرمان نہ ذکر نہیں روکیا میں او دا جشن کیوں نہ مناواں میں اپنا میلاد کیوں نہ کراں. تو میرے آقا دے غلاموں میلاد والے رسول تے وج گل کی ہے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا
تے وہ کرے جڑا خدا ملاد محمد بولو سبحان اللہ ہاں حضور تے درود رب پڑھدا ہے سلام رب پڑھدا ہے تو اساں بھی کیڑے خوش وقت ہاں کہ جس نبی دا ذکر خدا کا آپ کردا اسی بھی اسے دا کردے ہاں سبحان اللہ رب دا حبیب ہے تو میرے آقا دے غلاموں حضور دا ذکر اسی تے تسی دے کردے آئیں اس وجہ تو میں کریندا پیا میں اس نیت نال کریندا پیا اللہ سونا میں نے جو کرن یار دا نام لین دی توفیق دتی ہے نام دے صدقے میری بخشش کرے تے تساں اس نیت نال سن رہے ہو اللہ سونا تیرے یار دا نام سن دے پیا دی وجہ نال ساڈی بخشش فرما دے سونا راضی ہو بنے آؤ اس دا میلاد اس آپ کیتا کہ کوئی نہ کیتا اس جدا ممائی ہے جدا یار ہے جدا سجن ہے اس میلاد کیڑے انداز وچ کیتا آؤ میرے نبی سرکار دا کلمہ پڑھنا لے ہو تو تے میں میلاد کردے ہاں اساں حضور دا جو جشن منانے ہاں نبی دے ذکر دیاں محفلاں سجانے ہاں ربیع النور شریف دا چن چڑھے ایتھے ابلی مولدا مینوں نہیں پتہ جاؤ بڑے بڑے بازاراں اندر ٹر جاؤ بڑے بڑیاں شہراں اندر چلے جاؤ گھر سجے نے مکان سجے نے گلیاں لوگ سجا دے دن دسو نا ہر کوئی اپنی ہمت تے توفیق تو ود کے حضور دی آمد دی خوشی دے اندر گھر چلا گھر سجا رہا گلیاں سجا رہا لنگر حضور دی نام تے تقسیم کر رہا میں عرض کیتی سونیا ربا یار تیڈا اے اسا میلاد مناندے پیاں دس نا تو وی یار دا میلاد تے جشن منایا کہ کوئی نہ منایا یار دا میلاد تو منایا کہ کوئی نہ منایا یار دا ذکر دیا میں حلقوں کی میں سجائیے اللہ پاک نے فرمایا میں بھی یار دا جلسہ کیتا یار دی عزت نم یار دا عزت دا یار دے میلاد دا جلسہ میں رب العالمین بھی منایا آؤ میرے نبی سرکار دا کلمہ پڑھنا لے ہو جدی آمد دی خوشی میں جائے مسجدہ سجیاں لے تو سا اپنے گھر سجان دے پہ ہو انشاءاللہ اللہ توفیق دیتی ہے تو سا اپنی گلیاں بھی سجاؤ گے میرے نبی دا کلمہ پڑھن والے ہوئے تو رسول ہے کیوں نہ میلاد منائیے کیوں نہ چھڑیاں لائیے کیوں نہ او دا ذکر کریے دن رات حضور دا نام لئیے کیوں نہ میرے نبی دا کلمہ پڑھن والے او رسول ہے رب فرماندا ہے میں دو جلسے کیتے پہلا جلسہ اپنی توحید دا کیتا پہلا جلسہ اپنی توحید دا سجایا اوتھے یا اللہ کنوں سجایا میرے رب العالمین نے فرمایا اوتھے میں جڑی جماعت سجائی یا اللہ کنوں نو بلایا میرا تھا میں رب العالمین نے فرمایا جبرائیل جی سونا رب جلیل اے سونیا رب دس نہ کیڑا حکم ہے رب کریم نے فرمایا جبریل جانا اج سارے نو بلانا بولو جبریل آج سارے نو بلانا آدم بلائے گے آخری جڑے تک سارے نو بلا آخری مخلوق تک آخری آن والے انسان تک سارے نو سڑنا یار اللہ تعالیٰ نے حکم تے جبریل دعوتی بن کے گیا جا کے سارے نو بلا کے لے آندا اللہ رب العالمین نے فرمایا او مخلوق میں تہاڈا خالق اج تھانوں بلایا ہے اج میں رب العالمین نے بلایا ہے اللہ نے بلا کے پوچھیا کیڑا ہے سچ گل کیڑی کیتی ہے واسطے تقریر کیڑی کیتی ہے خالق کائنات نے فرمایا الستو بربکم او کائنات والے او انسان او جن دسو تے صحیح نہ تہاڈا رب کون ہے او انسان دس تے صحیح تہاڈا رب کون ہے میرے نبی تے صحیح نور نال پیار کرن والے ہو ہن رب دا پوچھنا اگوں میرے رب دے نا حکم دتے اللہ دی بارگاہ دے اندر ساری مخلوق بھاویں جڑے اج نہیں مندے کافر بے ایمان او بھی بولن لگ پے ساری مخلوق یک زبان ہو گئے یک زبان ہو گئے بولیے بل قالو بلا تو ہی ساڈا مالک ہے تو ہی ساڈا مالک ہے میرے نبی دا کلمہ پڑھن والے ہو ایک گل کہنوں یاد بھی ہے کہ نہیں آؤ 11ویں والے پیر دے دربار وچ چل لیاں 11ویں والے پیر کولوں پوچھ لیاں آپ سرکار فرماندے نے جدوں اللہ نے پوچھیا الستو بربکم تہاڈا رب کون ہے میں جواب دیندا پیا میں اٹھ کے رب نو عرض کرن لگا سونیا قالو بلا تو ساڈا رب ہے میں ویکھیا تے حضور سرکار سارے تو پہلے میرے رسول تیرے میرے رسول نے فرمایا تو ہی ساڈا رب ہے تو میرے آقا دے غلاموں یہ سی جڑا یہ جلسہ میرے رب نے اپنی توحید دا جلسہ جڑا رکھیا
سارے نو دعوتی بنایا سارے نو سڑیا سارے نو اپنے دربار وچ بلا کے آواز کیتا میں اب رب العالمین من لے وہ میں رب العالمین آؤ میرے نبی دا کلمہ پڑھن والے المختصر پیا کرنا ہن دوجا جلسہ جدے بارے تے میں سوال کیتا سونیا اساں یار دا ذکر تیرے یار دا محفل منانے آ یار دا ذکر کرنے آ تو یار دا میلاد کیتا کہ کوئی نہ کیتا رب العالمین نے فرمایا جدوں میرے توحید دا جلسہ ختم ہویا میں جبریل نو آ گیا ہن ود بلانا ہن دعوتی بن کے جا اللہ سونا کناں نو بلاواں فرمایا سارے نو نہیں سجنا سارے نو نہیں دعوت دینی یا اللہ کے کراں فرمایا سارے نو نہیں بلانا خالی خاصاں نو بلانا ہے خالی خاصاں نو بلانا خالی محبوباں نو کر دے کے آنی ہے دعوت دے کے آنی ہے یا اللہ کیوں فرمایا او پچھلا میری یار میری عزت دا معاملہ ہے میری توحید دا مسئلہ ہے میں اپنے واسطے سارے نو بلایا یار دی عزت دا معاملہ ہے ہن خالی محبوباں نو بلاندا پیا میں عالم تصورات جل کے دی کریم مالکا اپنے واسطے سارے سٹے نہیں یار دی واسطے 94 سٹے نہیں وجہ کی آئی اللہ رب العالمین مالک سونا بولیا فرمایا میں اس واسطے یاد اپنی واسطے سارے سٹے دے یاد دی واسطے گھٹ سٹے 94 دے محبوب بندے سٹے یا اللہ کیوں فرمایا اپنی واسطے یا سارے سٹ کے پوچھے آئے او میری اپنی شان دا جلسہ ہے اپنی توحید دا جلسہ ہے کوئی انکار بھی کرے آتے اپنی گل آئی اپنی بات آئی اتنے یار دی گل ہے اتنے یار دی گل ہے بولو تے صحیح اتنے یار دی گل ہے اتنے یار دی گل ہے یار دی عزت دا معاملہ ہے یار دی گل پیا کرن لگدا وا اتنے میں آگیا انہاں نو بلاواں جڑے یار نال پیار کرن والے ہون گے یار نال پیار کرن والے ہون گے اللہ پاک نے یار دے بولا یار دا ذکر واسطے محفل سجائے ہون خطاب کرن والا اللہ رب العالمین دے سنن والے سارے نبی اللہ پاک کی آواز بھردا میرے نبی دا کلمہ پڑھن والے اور رب نے تقریر کی تھی فرمایا میرے نبی ہو تے رسول او میرے نبی ہو تے رسول میں رب تواڈے نال کوئی گل کرنا چاہنا اللہ سونا کیڑی گل کرنا چاہنا ہے اللہ رب العالمین نے فرمایا نبیوں میں گل کرنا چاہنا و اذا اخذ اللہ میثاق النبیین لما آتیتکم من کتاب و حکمہ ثم جاءکم رسول سبحان اللہ رب نے فرمایا نبیوں تے رسولوں گل یہ ہے کہ تہاں میں نبوت اور رسالت بھی جیسا کتاباں بھی جیسا حکمت بھی جیسا ایڈیاں استشان ادا کر کے لیکن ایک گل کرنا چاہنا وا ایڈی عزت ایڈیاں شانات ایڈیاں مقام ہون دے باوجود گل یہ کرنا چاہنا وا ثم جاءکم رسول جڑن سمجھ آئی او بول پو ثم جاءکم رسول جڑو میرا یار آ جائے میرا یار آ جائے میرا حبیب آ جائے میرا سونا محبوب آ جائے تو آدھی نبوت دے دوران تو آدھی رسالت دے دوران اپنی نبوت اور رسالت نو ختم کر دینا اپنی اعلان نبوت جڑا کیتا انہوں ختم کر دینا اللہ سیاں کے کرام فرمایا میرے یار دی کلمہ پڑھ کے یار دا غلام بن جانا آؤ میرے نبی سرکار دا کلمہ پڑھن والے ہوئے رب پہ آواز کردا تے نبیاں کولوں وعدہ پیا کیندا ہے نبیاں نال گفتگو پیا کردا ہے اللہ سونا دسنا تقریر تے ہو گئی واز تے کیتا دسنا یار دی آمد تے ہن لوگ گھر سجاندے پے گلیاں سجاندے پے جھنڈے لاندے پے جھنڈیاں لاندے پے یار دی آمد دی خوشی دے اندر اور دی آمد دی خوشی دے اندر لنگر شریف پہ پکاندے دے یا اللہ اے تو پکائے کہ کائنا پکائے اللہ اکبر آپ جا سبحان اللہ میرے نبی سرکار دا کلمہ پڑھن والے ہن میرے رب نے فرمایا اوے بندیاں او میرے یار دا نوکرا تو میرا کلمہ میرے یار دا کلمہ پڑھن والے میں تینوں دسنا چاہنا وا ساری دنیا سارے میرے یار دے نوکر اپنی ہمت تے توفیق دے مطابق اپنی ہمت تے توفیق دے مطابق میلاد کردے نے میں رب سائیں نے یار دا میلاد اپنی شان دے مطابق کیتا ہے رب فرماندا میں اپنی شان دے مطابق سونے نبی دا جشن منایا ہے آؤ میرے نبی دا کلمہ پڑھن والے اس مالک کولوں پوچھ دے اللہ سونا تو یار دا ذکر کیویں کرایا بولو تے صحیح سبحان اللہ اللہ بول دے رہا حضور کہہ دے سبحان اللہ
تو میرے نبی سرکار دا کلمہ پڑھانا لے اللہ سونا دسنا تو یار دے آمد دی خوشی وچ اساں چھوٹیاں چھوٹیاں مرچاں لا دیاں گھر مرچاں نال سجا دیتا اساں دے کولوں بھاویں پیسے دے پیسے نال بھاویں روٹی دے پیسے نال بھاویں کمزوری آئے دل کمزور یا اللہ ساری دنیا بظاہر کمزور ہے پیسے کوئی نہ لیکن دل دے اسی بڑے وڈے آسے یا اللہ تیرے یار دی محبت جیسا اپنی ہمت تو ود کے اپنی توفیق تو ود کے یا اللہ تیرے یار دی ہمت دی خوشی وچ اساں مرچاں لا چھڑیا دسنا تو یار دی آمد دی خوشی وچ کی کیتا ہے یار دی آمد دی خوشی وچ اساں ملاد دی جنت واسطے اے مرچاں لائیاں بلڑ مٹھوں والیاں جس دی وجہ نال گواڈی نوں ڈھیر مرچاں لگ جانیاں نے او مرچاں یا اللہ اساں لائیاں تے گواڈیاں نوں ساڑ تھین لگ پیا مالکا دسنا اے مرچاں سردیاں بیلیاں تو وی لائیاں کہ کوئی نہ لائی تو لایا جنا لایا اللہ فرماتا ہے میں تساں یاد دی ملاد کیتا ہمت توفیق دے مطابق کس ایک لائٹنگ دی لڑی تے بڑھائی ایک لائٹنگ دی لڑی لائی کس لائٹنگ نال پورا جڑا گھر سجا دیتا ہے یا اللہ تو کی کتاب فرمایا والا قد زینا السماء الدنیا بمصابیح وَلَقَدْ زَيَّنَّا السَّمَاءَ الدُّنْيَا بِمَصَابِيحَ تساں یار دی آمد دی خوشی وچ اے مرچاں لائیاں میں تاریاں دیاں لڑیاں بکھیریاں سبحان اللہ اگر شاہ ہوئی تیرا نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ سرکار کی آمد سرکار کی آمد سونے کی آمد نبی کی آمد نعرہ رسالت تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد آؤ میرے نبی سرکار دا کلمہ پڑھانا لے ہن رب العالمین دے دربار دے اندر اللہ سونا تے یار دی آمد کی جدا رب فرماندا ہے تساں جڑا تے خالی مکان سجایا ہے میں پورا آسمان سبحان اللہ میں یار دی آمد پورا آسمان سجا چھڑیا ہے میں پورا آسمان سجایا ہے اللہ سونا دا تیرے یار دی آمد تے کلینا بچھائیاں دریا بچھائیاں یا اللہ تو یار دی آمد تے کیا کیتا اساں تیرے یار دے غلاماں واسطے کلینا بچھا دینیا دریا پا دینیا گاہ کٹ کے بچھا دینیا اساں یار دی آمد تیرے یار دی ملاد دی محفل دے تلے آون والے تیرے یار دے نوکراں واسطے اپنی ہمت تے توفیق دے مطابق جڑا دریا دے چادراں بچھا دینیا تو یار دے ملاد تے کی کیتا سبحان اللہ تو یار دے ملاد تے کی کیتا اللہ فرمایا تو اپنی ہمت توفیق دے مطابق کیتا میں اپنی شان دے مطابق سبحان اللہ یا اللہ تو کس کیتا فرمایا والارض فرشناها سبحان اللہ بولو تے صحیح والارض فرشناها تم ایک چرندری دی طاقت آئی ایک کلیم دی طاقت آئی دو دی طاقت آئی دا پان دیاں یا بازاراں وچ بڑے بڑے میلاد ہوندے بڑے بڑے امیر توری لوگ حضور دے غلام جشن مناندے سڑکاں دے روڈاں تے چادراں پا دیندے پھولیاں پتیاں بچھا دیندے او تے حضور دے غلام بیٹھ کے تے میلاد سن دے یا اللہ تو کی کیتا رب فرماندا ہے والارض فرشناها میں یار دی آمد دی خوشی وچ زمیناں دے پر کلینا با چھڑیاں اللہ اکبر میرے نبی سرور دا کلمہ پڑھنا لے یار دی آمد دی خوشی اندر اساں جڑا جھنڈیاں لگائیاں یار دی آمد دی خوشی وچ جھنڈے لگائے نے یا اللہ کنا نے اپنے گھر جھنڈیاں نال سجا جوڑے ایک ایک جھنڈا کسے دو دو کسے نے تین تین جھنڈے گھر تے سجا چھڈے رکھنا تو یار دی آمد تے جھنڈے لائے کے کوئی نہیں سبحان اللہ یار تے ڈائی اسی تے میرا اللہ تیرے یار دے لوگ جو ہے تو یار نال تو کیویں پیار کیتا تو یار دا دے کر کیویں کیتا دس نہ تو بھی کوئی جھنڈے جھنڈیاں لگائیاں کہ کوئی نہیں اللہ فرماندا میں یار دی آمد تے تسی جھنڈے تے جھنڈیاں ہمت توفیق دے مطابق لاندے ہو میں رب نے شان دے مطابق لائے نے اللہ سناؤ کیویں فرمایا تساں جھنڈے جھنڈیاں دکاناں تو خریدیو کپڑے دے بنے ہوئے خرید کے جھنڈے جھنڈیاں لے کے آندے ہو میں یار دی آمد دے واسطے جڑے جھنڈے لگائے جنت جو منگائے میں جنت دے جھنڈے روانہ کیتے اللہ سونا لوائے کتے نہیں اساں اپنے کوٹھے تے لاندے ہاں گواڈی نوں مرچاں لگدیاں سبحان اللہ گواڈیاں نوں مرچاں لگدیاں گواڈی پچھڑاں نے سڑدے راندے نے روندے راندے جی خمار دے راندے یا اللہ تو یار دی آمد تے جڑا جھنڈا کتے لایا اللہ فرمایا میں اپنے گھر کعبہ تے ٹکایا
میں اپنے گھر بیت اللہ تے ٹکایا اپنے گھر خانہ کعبہ تے پہلا جھنڈا لگایا میں اپنے گھر یار دی آمد تے جھنڈا میں پہلا کعبے دی چھت تے لایا دوجا زمین دے اس کونے تے لایا ایک زمین دے اس کونے تے لایا آمد کو نہیں لوایا تیرا پتر جھنڈے لاوے گا تیرا سجن جھنڈا لاوے گا آنی گواٹی نو آکے آکے گا جھنڈا یار دی من نبی دے ملاد دا لوا میں نہ جھنڈا لا کے دے اچھا بن کے دے جدو یار دا جھنڈا میں لوایا عام کو نہیں لوایا فرشتیاں دے استاد جبریل نو بلایا میں جھنڈا لوایا نبی دا کلمہ پڑھنا لیو میرے رب نے فرمایا تو سا ہمت توفیق دے مطابق منایا میں شان دے مطابق منایا میرے آقا سرکار نال پیار کرنا لیو ہن پوچھ دے ہاں اللہ سونا اساں تے مٹھائیاں وڈ دیاں حلوے پکانے میٹھے میٹھے روٹ ونڈ دیاں میٹھے میٹھیاں لڈو گھڑ کے تے ونڈ دیاں اللہ پاک تو یاد میلاد واسطے کی کیتا اللہ فرمایا میں تو آتے ہے اے میرے یار دا نوکرا تو اپنی ہمت تے توفیق دے مطابق کر دے ہو میں اپنی شان دے مطابق اپنی شان دے مطابق کرتا اللہ سونا تو کی کیتا فرمایا چلے تو یار دے میرے یار دی آمد دی خوشی وچ حلوے پکائے چاول پکائے تین یار دی آمد دی خوشی وچ لڈو منگائے مٹھائیاں بانٹیاں یا اللہ تو کی ونڈیا اللہ فرمایا میں یار دی آمد دی خوشی وچ میں محبوب دے پیار وچ جڑے نہیں بولیا کہتے ہن ضرور بولے گا اللہ فرماندا ہے میں یار دی آمد دی خوشی وچ پوری دنیا تے بچڑے تقسیم کر چھڑے میں بچڑے پتر تقسیم کر چھڑے تے دنیا نو دس چھڑیا کی نے کیتا یار نے ایک یار واسطے ہن بول پا جمینے بولیا تے پھر اپنے مقدرہ نو بولے اپنے مقدرہ نو روے اے او ذکر ہے میں نے جڑا رب ذکر کیتا جدا ذکر او کرے اساں کیوں نہ کریے سبحان اللہ پھر مل کے کہہ رہے کی نے کیتا یار یار واسطے ہاتھ دے جھنڈے بڑھا لے ویسے جو چار زمانہ نہیں بولیا قیامت کو کس بولنا اج نال کرتا پتہ نہیں کیڑے کر کے آنیا گواٹی دے لٹن دا طریقہ اس مسلمان تے ہاتھ نال لٹیندے پے ہاں ظلم بھی چاٹ بھی غریب دے منہ تے مار وینیا پتہ نہیں کیڑے کرتا بھی نہ پیر ہاتھ نال کریندا پیا تے رب فرماندا ہے کہ ان اے ہاتھ تے پیر اس دے خلاف بول سنی کم از کم ایں نہ بولے نہ کہ یا اللہ اس کتے کرتا بھی گوئے بیڑے کریندا ہے تے تیرے یار دا نام جدو آویا تے ہاتھ چا کے جھنڈے بڑھا لیندا سبحان اللہ گواہی دے انگلیاں بن جاویں گواہ اوتے تے زبان تے بولنی کائی زبان سے بولنی کائی نہیں تے جیڑی زمین تو تے بیٹھے ہو ویسے جنت دا ٹکڑا بولو تے صحیح تے جنت وچ بیٹھ کے تے اس جنتی اس جدے صدقے رب جنت بڑا ہوندا ذکر ہو جے تے بعد ہور کی چاہندے ہو